ماشاءاللہ خوبصورت اور حسین کلام تو استتمام تو نابکار یکتر رزاق چرائی صاحب نواز رسن رب پاک ولی نو بخشی ہے طوفان دا رخ برتا سکتا ہے بھئی میں ایک آستانے تے بیٹھا تے گل میں پکڑنا اللہ والے دی رب طاقت ولی نو بخشی ہے طوفان دا رخ برتا سکتا ہے رب طاقت ولی نو بخشی ہے طوفان دا رخ برتا سکتا ہے اک چمکن تے وی چھڈ لگدا ہے اے پہلو طاقت لے آ سکتا ہے رب طاقت ولی نو بخشی ہے طوفان دا رخ برتا سکتا ہے اک چمکن تے وی چھڈ لگدا ہے پہلو سنا خان مصطفیٰ تشریف لیا رہے ہیں استقبال کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ بہت ہی خوبصورت اور حسین سنا خان جناب عزت امام محمد شفیع مغل صاحب ماشاءاللہ اتنے عباب تے اشتہار تے نام موجود سن الحمدللہ سارے تشریف لے آئے عزت امام قوائل مدینہ جناب محمد بلال چشتی صاحب فقر ضلع ننکانہ تشریف لے آئے جناب زیوکار ثانی احمد علی حاکم محمد رفیق طاہر صاحب آپ پہ تشریف لے آئے آلم مسالم مرحبا میں دل دیا تھا گرائیاں تو خوش آمدید کہنا قوال پس نہیں جانا ایک پیار نہ فرماؤ سبحان اللہ رب طاقت ولی نو بخشی ہے طوفان دا رخ پر دم کدر دی نا سکدا ہے میں نے اس سے تو دور دی ناٹ منگنا جڑا دیوے غریباں دے پالدا ہے ایڈا حامی تے دردی کون ہووے جڑا آئیاں مصیبتاں ڈالدا ہے میں وی سائیاں دے نال سیاپ دا ہاں بٹا گلے وچ زہرا تے لال دا ہے خبردار کوئی کدر نو جھڑکے نہ کتا رکھ ما نبی دی یاد جنت دے سرداراں نال بگاڑ کے جنت نہیں لبنی شبی مغل صاحب جنت دے سرداراں نال بگاڑ کے جنت نہیں لبنی 14 5 12 نال بگاڑ کے جنت نہیں لبنی جنت تو بند تر بند اندر چھتے پہنے چھڑے دو پاک نبی دے یاراں نال بگاڑ کے جنت نہیں لبنی جنت تو بند تر بند اندر چھتے پہنے چھڑے دو پاک نبی دے یاراں نال بگاڑ کے جنت نہیں لبنی مال اولاد بدن تے چانا چھینا واریاں ماہی تو دین دے چوکی داراں نال بگاڑ کے جنت نہیں لبنی بگاڑ کے جنت نہیں لبنی مرشد جن دے سر تے بننے اون دے سر دی خیر منا چلیا ایک دستاراں نال بگاڑ کے جنت نہیں لبنی مرشد دی ہر نسبت اونچی سچی کدر نیرانی ہے پھول کلیاں کی کاراں نال بگاڑ کے جنت نہیں لبنی